نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من یوق شح نفسه فاولئک هم المفلحون صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قبل صد احترام معزز سامعین عرض ہے آئیے درس تصوف دا موضوع نفس ہے۔ اللہ سونے نے قرآن حکیم دی جڑی آئے پاک مینوں تلاوت کرنا تو سنن دا شرف دیتا ہے۔ یہ سورہ حشر دی نامی آیا پاک تے دے وچ رب سونے فرمایا کہ جنہاں نوں دے نفس دی لالچ بچا لیا گیا تو ہی لوگ فلاح پاؤن والے نے۔ یعنی انسان اس آیا پاک دے اندر ثابت ہویا کہ جب تک رب نہ کسے نوں نفس دی لالچ بچائے تو کوئی بھی اپنے نفس دی لالچ نہیں بچ سکتا۔ تے نفس دی لالچ ہی انسان نو تباہ برباد کر دی، اللہ سونے تو دور کر دی، مقصد حیات تو ہٹاؤں دی ہے۔ قرآن حکیم جی رب سونے فرمایا کہ میں جنہ انسانوں نو اپنے عرفان واسطے پیدا کیتا تے انسان دی انتہا جڑی یا منزل ہے وہ اللہ دی پاک ذات ہے، اور جڑے لوگ بھی اللہ سونے دی دیدار دی تمنا رکھ دے آ تے انہوں نے اللہ سونے دا دیدار ضرور ہوندا۔ جڑے دنیا چنے آ وہ آخرت وچ بھی انے آ۔ تے والذین آمنوا اشد حبا للہ کہ جڑے ایمان لے آندے ایمان لے آئے نہیں اللہ سونے نہ جنون عشق کر دے ٹوٹ گئے بڑی والہانگی وار رفتگی نہ، اور پھر عشق نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع نہ کمال نو پہنچ دے، پھر اللہ سونا انہوں نے محبت کر دے۔ قرآن کریم کی رب سونے دسیا یعنی انسان دی زندگی دا مقصد جڑا ہے پیدا کرن دا وہ دیدار مولا ہے۔ کشری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وچ حاضری دا شرف حاصل کرنا ہے، لیکن نعمت تاں ہی حاصل ہون گی اگر انسان نفس دی لالچ جو نکلے گا۔ قرآن و سنت دی روح دے مطابق عمل کرے گا، لیکن عمل تاں ہی نصیب ہونا اگر نفس شیطان دنیا دے پجاریاں شیطان دے بنائے پروگرام گمراہ جہنمی فرقیاں دے بنائے پروگرام 2 نمبر غیر شرع ناچ گانے ٹول ٹمکے چوڑ جے نشے باز بابیاں دے پروگراماں تو نکلے گا، دجالیاں دے بنائے پروگراماں چ نکلے گا تے صرف اور صرف قرآن و سنت تے عمل کرے گا، یہ روح دے مطابق پھر انسان دید مولا دی نعمت حاصل کرے گا اور نفس تے فتح پائے گا۔ اس واسطے انسان نو چاہیے کہ جنہاں لوگاں نفس تے فتح پائی ہے علوم نبوت دے وارث شاکان مولا صحیح العقیدہ مردہ نفس زندہ دل علماء مشاہدی صحبت بیٹھے انہاں کو قرآن و سنت فقہ دا علم حاصل کرے، یہ روح دے مطابق تے عمل کرے، اپنے پیر و مرشد کو توحیدی دور نسبت حاصل کرے تے اپنے پیر و مرشد دی زیر نگرانی مسلون ریاضت و مجاہدات مراقبات اسباق کے قرب الہی کرے تاکہ انہیں ولایت دی نعمت حاصل ہو جائے اور دید مولا دی نعمت حاصل ہو جائے، کیونکہ ولایت دا بوا کھلا نبوت دا بند ہو گیا۔ ساڑھے پیارے نبی آخری نبی اور زندہ نبی ہے، ہر امتی نو دیکھ رہے ہیں، کائنات دی ہر شے نو جان دے رہے ہیں، ہم مختار نے اللہ دے خزانے دے بیٹھے یا قاسم نے تقسیم کرنے والے نے، جڑا بھی آپ دی طرف متوجہ ہوندا آپ انہوں انوارات تو خیرات تو برکتاں تو اور نوری کیفیات تو نواز دے رہے ہیں۔ اس واسطے سانو چاہیے کہ اپنے پیر و مرشد کو ذکر قلبی ذکر اسم اعظم حاصل کریے اور پھر قلبی ذکر کر دیا ہے
اللہ کی طرف دوڑیے، ففروا الی اللہ، قرآن حکیم کی طرف سنے فرمایا دوڑو اللہ کی طرف، اپنے اندر نورانی کریے، صاف کریے، پاک کریے، مزکی کریے، تاکہ روح اس خاکی عنصری وجود چ نکل کے پرواز کردیا ہویا رب سونے دی بارگاہ تک رسائی حاصل کرے، جہاں دی زندگی دا مقصد ہے۔ لیکن اس راہ سب تو بڑی رکاوٹ جڑی ہے، اور پہلی رکاوٹ جڑی ہے نفس امارہ ہے۔ نفس امارہ بہت بڑا فرعون اور شیطان یزید ہے انسان دے اندر، اور سب تو بڑی رکاوٹ ہے راہ مولا چ، یہ ہر خواہش شیطان دے آن دا دروازہ ہے۔ اس واسطے نفس تے فتح پانا ضروری ہے، نفس تے سوار ہونا ضروری ہے، انہوں لگام دینی ضروری ہے، انہوں فنا کرنا ضروری ہے، ہر خواہش نو لا دی تلوار نہ ذبح کر دے، لا الہ دی نفی اللہ دا اس بات حاصل کرو تاکہ انسان اپنا مقصد حیات حاصل کر سکے۔ حضرت امام کشیری رحمت اللہ علیہ رسالہ کشیری لکھ دے ہے کہ جس شخص دے نفس دیاں خواہشاں ظاہر ہوندیاں نے، اس شخص دے نال، اس شخص دے اللہ سونے دے نال انس دے روشن ستارے جڑے غروب ہو جاندے رہے۔ اس رسالہ کشیری لکھیا کہ ذنون مصری رحمت اللہ علیہ فرمان دے نے کہ غور و فکر جڑا ہے عبادت دی کنجی ہے، اور درست کام کرنے دی نشانی یہ ہے کہ تو اپنے نفس اور خواہشات دی مخالفت کریں، اور انہاں دونوں دی مخالفت انہاں دی خواہشات نو ترک کر دین نہ ہوندی ہے۔ اس رسالہ کشیری لکھیا کہ حضرت ابن عطا رحمت اللہ علیہ فرمان دیا نفس دی فطرت ہے کہ برے عذاب دی طرف لگے، اور بندے نو حکم دیتا گیا کہ عذاب نو ہتھوں نہ جان دے، لہذا نفس اپنی طبیعت دے تقاضے دے مطابق مخالفت دے میدان وچ رواں ہوندا ہے، اور بندہ انہوں اپنی کوشش نہ برے مطالبات روکدا ہے، تے جیدے نال نفس دی جینے بھی نفس دی باغ چھڑتی تو نفس دی برائیاں دے وچ نفس دا شریک ہے۔ اس رسالہ کشیری لکھیا ہے کہ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ فرمان دے نفس جڑا ہے سانو برائیاں دا حکم دندا ہے، تے یہی اینوں ہلاکتاں نو بلاندا ہے، تے جڑا جو دشمن یعنی شیطان دی مددگار نے اور ساڈے کو ایسی خواہشاں دی پیروی کراندی ہے جڑے طرح طرح دی برائیاں دے نال متہم نے متہم نے۔ حضرت ابو حفظ اس رسالہ کشیری لکھیا کہ حضرت ابو حفظ رحمت اللہ علیہ فرمان دے جس شخص نے ہر لحظہ اپنے نفس نو متہم نہیں کیتا اور ہر حالت دے وچ دی مخالفت نہیں کیتی، اور اپنے تمام ایام دے وچ اینوں ایسے کماں دے اداں دے کماں وچ نہیں لایا جنوں وہ ناپسند کردا ہے، تو شخص دھوکا کھائے گا۔ اور جس شخص نے نفس دی کسی ایک چیز نو بھی پسندیدگی دی نگاہ نال دیکھیا تے انہیں اینوں ہلاک کرتا۔ عقل مند آدمی اپنے نفس تو کداں راضی ہو سکتا ہے جدوں کہ ابن کریم حضرت یوسف علیہ السلام بن حضرت یعقوب علیہ السلام بن حضرت اسحاق علیہ السلام بن حضرت ابراہیم علیہ السلام جیسی شخصیت یہ گل کہندی ہے کہ میں اپنے نفس نو بری قرار نہیں دندا، کیونکہ نفس تا بدی ہی دا حکم دندا ہے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ والیاں دے یہ اقوال آب ذر نال لکھن والے جدا مختصر خلاصہ ہے
کہ جہدے وچ بھی نفس دیاں خواہشاں پنپدیاں زیادہ تے اودے اندر عشق مولا کمزور ہون لگ پیندا ہے۔ تے غور و فکر انسان نو کرنا چاہیے کہ لمحے دا فکر 100 سال دی عبادت تو بہتر ہے۔ تے سانوں چاہیے کہ نفس دی خواہشاں دی مخالفت کریے، یہ مخالفت کران گے تے کامیابیاں ملنیاں، کیونکہ نفس ہمیشہ انسان نو برائیاں دے وچ، اللہ پاک دیاں نافرمانیاں دے وچ، لذات، شہوات، مال، مشہوری، کرسی، شغل خلق چ پڑ جاندیاں نے اور انسان نو اللہ دی راہ روک دیاں نے۔ اس واسطے نفس نو لگام دینی ضروری ہے، تے لیکن جی نے نفس دی لگام ٹلی چھڈی تے نفس نو برائیاں دے پاسے لے جائے گا۔ تے نفس جیڑا ہے خواہشات دے پیچھے لا کے لالچ مبتلا کر کے انسان نو ہلاک کردا ہے، اور یہ شیطان دا مددگار ہے، شیطان یہ مددگار ہے، شیطانی قوتاں یہ مددگار ہیں، یہ شیطانی قوتاں دے مددگار ہیں۔ اس واسطے خواہشاں نہ ہمیشہ دشمنی کرنی چاہیے ہے، ہر کڑی نفس دے تو مخالفت دی تلوار نہیں چکنی چاہیے، اور انہوں اگر انسان نے عمل قرآن و سنت دے پاسے نہ لایا تے نفس انسان نو شیطان دے پاسے لا کے تباہ و برباد کر دے گا۔ تے جی نے بھی نفس دی کسی ایک شے نو بھی پسندیدگی دے نگاہ نہ دیکھا تباہ ہو جائے گا۔ عقل مند آدمی کدے بھی اپنے نفس تے راضی نہیں ہوندا، ہمیشہ دی مخالفت کردا ہے۔ اس واسطے قرآن حکیم جو یوسف علیہ السلام فرمایا کہ میں اپنے نفس نو بری قرار نہیں دیندا، کیونکہ ہمیشہ بدی ہی دا حکم دیندا ہے۔ آئی دی ساری گفتگو دا خلاصہ یہی ہے کہ سانوں چاہیے نفس نو فنا کریے، مطمئنہ بنائیے، تائیں رب سونے نفس مطمئنہ دعوت دیتی ہے، نفس مطمئنہ چلے اپنے رب دی جنت دی طرف۔ تو جب تک نفس مارا یا لوامہ ملہمہ انہوں دعوت نہیں ملتی۔ اس واسطے انسان نے چاہیے کہ اس نفس نو تزکیہ کرے، انہوں پاک کرے، تے ایدی ہر خواہش نو لا دی تلوار نہ ذبح کر دے، کدے دی خواہش تے عمل نہ کرے، اپنا ہر عمل قرآن و سنت دے مطابق کرے، ہر لمحہ اللہ پاک دے قرب، صحبت اور مائیے چ گزارے، سر تو پیروں تک مرضی مولا بن جائے، تقدیر مولا بن جائے، ارادہ الہی بن جائے، مردہ بن کے اللہ سن دے حضور حاضر رہے، اللہ سونے دی تقسیم تے راضی ہو جائے، جو کچھ کائنات اللہ طرفوں ہو رہا تے اللہ والے صحبت نہ انسان نو نعمت حاصل ہونے آ۔ اس واسطے سچے اللہ والے دی بارگاہ چ حاضر ہو کے نعمت حاصل کرو، اگر نہیں ملتے تو سچے اللہ والے مزارات تے حاضر ہو جاؤ، وہ اپنی قبراں زندہ نے، روحانی مدد کرتے ہیں۔ تو یہ بھی حاصل نہیں ہے تو اللہ دے پیارے نبی طرف متوجہ ہو کے کثرت نال درود پاک پڑھو اور اس میں محمد دے تصور میں غرق ہو جاؤ، تو انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مدد فرماؤ گے، اپنی کچہری دے اندر حاضری دا شرف بھی بخشن گے۔ اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سنے استا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرما، توبۃ نصوح توفیق عطا فرما، اپنی دائمی تجلی حضوری عطا فرما، قرآن تے اسلام نو غلبہ عطا فرما، اسلام و انسانیت دشمن قوتاں دین و ایمان فروش منافقہ مردہ دل دجالیاں گمراہ جہنمی فرقیاں 2 نمبر غیر شرع بابیاں اللہ سنے تو غافلاں اور ساڑھے اندر موجود انہاں دے غدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ اللہ نبی وارث، اللہ بس، باقی حوث وما علینا الا البلاغ۔